رمضان المبارک دا مہینہ جدی انشاءاللہ صبح ابتدا ہو رہی ہے. سعودیہ دے اندر اج روزہ ہو گیا. کل انشاءاللہ تعالی ساڈے پاکستان دے اندر انشاءاللہ رمضان دا پہلا روزہ ہوئے گا. یہ ماہ سیام اللہ دا مہمان بن کے ساڈے کو آ رہا ہے. جس طرح کائنات دے سارے گھراں دا سردار ہے بیت اللہ، سارے شہراں دا سردار ہے مکہ اور مدینہ، سارے دناں دا سردار ہے جمعہ، ساریاں راتاں دی سردار ہے لیلۃ القدر، کائنات دے سارے چشمیاں دا سردار ہے زمزم. اس طرح کائنات دے سارے زمانیاں دا سردار ہے پیغمبر دا زمانہ. اس طرح دنیا دے جتنے مہینے نے 12 مہینے یعنی 11 مہینیاں دا سردار ہے رمضان المبارک، اور ساری کائنات دیاں کتاباں دی سردار ہے رب دا قرآن. رمضان دے حروف نے 5: را، میم، ضاد، الف اور نون. اور یہ دا ماخذ جڑا ہے عربی گرامر دی روح نا وہ ہے رمز. را، میم، ضاد، رامازا. رمز عربی دی اندر یہ دا معنی اے وے کہ سورج جڑا نکلیا ہوئے، زمین تپی ہوئے، تپ دی زمین دے اتے جدو اسی اپنے قدم رکھنے نا تے پیراں دیاں تلیاں سڑدیاں نے. پیراں دیاں تلیاں دے سڑن نو عربی دے اندر رمز کیا جاتا ہے. تو لہذا رمضان دا معنی کی ہویا رمز الذنوب. رمضان ساڈے گناہاں نو جلان آیا، جہنم دے راہ تو لان آیا، جنت دے راہ تے پان آیا، اور نبی دے ہاتھ چو حوض کوثر دا پانی پلان آیا ہے. اس واسطے انہوں رمضان کیا جاتا ہے. دنیا داری دے اندر ساڈا مہمان آئے نا، اسی بڑھ چڑھ کے او دی مہمان نوازی کرنے ہاں. یارے کتے رشتہ داراں چ جا کے شریکے جا کے گل نہ کر دے تے ساڈا انہاں رشتہ داراں شریکے ہی ساڈا نک کی رہے گا. یار میں فلانے بندے کو گیا تے انہیں مجھے روٹی نہیں پوچھی، فلانے کو گیا انہیں پانی نہیں پوچھیا، فلاں بندے کو گیا یار انہیں چائے نہیں پوچھی، فلاں دے کول گیا انہیں میرے نال چنگا سلوک ہی نہیں کیتا. دنیا دے مہمان دی شکایت دا سانو ڈارے تے یار قیامت دے دن رب نو رمضان کہے گا اللہ میں تیرا مہمان بن کے گیا تے میں تے انہاں کو کھان نہیں سا گیا، انہاں نو دنیا چ بھی نعمتاں کھوان گیا سا تے میدان محشر چ بھی انہاں نو کھوانیاں ہی نے. یعنی دنیا چ بھی اے روزہ جدو کھولدا کنیاں نعمتاں دسترخوان تے پئیاں ہوندیاں. رمضان دیاں بہاراں، رمضان دیاں برکتاں، رمضان دی روحانیت، رمضان دی نورانیت، رمضان دے اندر رب دی برکات اور رحمتاں انیاں نازل ہوندیاں نے کہ پورا سال کسے مہینے دے اندر انیاں رحمتاں اور برکات دا نزول نہیں ہوندا جنہ اللہ پاک اپنے رمضان دے اندر کر دے. اور اسلام دے 5 جڑے بنیادی ارکان نے نا انہاں چو ایک عمارت جڑی ہے وہ رمضان بھی. نماز، زکات، کلمہ شہادت اور پھر بیت اللہ دا حج، پھر تم تصوم رمضان، رمضان دا مہینہ بھی. ایک مہینے دے روزے اللہ نے ساڈے اتے فرض کر دیتے. نفلی روزے دے اندر انسان دی اپنی مرضی چل سکتی ہے، لیکن نفلی روزہ بندہ رکھے ہے وہ توڑ بھی سکتا ہے، انہوں افطار بھی کر سکتا ہے. جڑا فرضی روزہ ہے یہ تے اختیار صرف رب رحمان دا. اور قیامت دا دن ہوئے گا جدو انسان آئے گا نا، دنیا دے اندر بھی اللہ اپنے فرشتیاں نوں بات کہندے نے، میرے فرشتیوں نماز دا اجر لکھو،
زکات دا اجر لکھو، نیکیاں دے اجر انہاں دے دنیا چ لکھ دیو، لیکن روزے دا اجر تھوڑیاں کلمہ لکھن تو قاصر نہیں۔ روزے دا اتنا اجر ہے فرضی دا، تھوڑیاں کلمہ ٹوٹ جان گیاں، سیائیاں مک جان گیاں، لیکن فرضی روزے دا اجر تسی نہیں لکھ سکو گے۔ کیوں؟ الصوم لی وانا اجزی بہ، روزہ میرے واسطے وے، جدو قیامت نو میرا بندہ میرے کو آئے گا، اے دا اجر میں رب خود ہی عطا کراں۔ کتنی بڑی بات۔ اور رمضان دا مہینہ، رمضان را تو مراد الراء رضوان اللہ، رمضان دی رات کو مراد کی الراء رضوان اللہ، یہ اللہ دی رضامندی دا مہینہ ہے۔ میم تو مراد المیم محبت اللہ، یہ اللہ اس مہینے دے اندر اپنے گناہگار بندیاں نا پیار کردے نے، محبت کردے نے۔ زواد تو مراد الزواد الزمان اللہ، اللہ اس مہینے دے اندر اپنے گناہگار بندیاں نو اپنی زمن دی چادر چ لپیٹ لیندے نے۔ الف تو مراد الفت اللہ، اللہ اس مہینے دے اندر اپنے بندیاں نا الفت کردے نے، پیار کردے نے۔ والنور نور اللہ، افطاری دے ٹائم، تہجد دے ٹائم، رمضان دے اندر سحری دے ٹائم اللہ دے نور دیاں تجلیاں آسمان تو زمین تے برسدیاں، اس واسطے انہوں رمضان کیا جاندا ہے۔ میرے بھائیو، نبی علیہ السلام اپنے صحابہ نو بات کہی دے، اپنے نگوٹے کس لو، ماہ سیام آ گیا ہے، ماہ رمضان آ گیا ہے، اور قرآن نے اس بات کا اعلان کیتا ہے۔ اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ اے ایمان دا دعویٰ کرنے والو، اپنے آپ نو نبی دا امتی کہلوانے والو، اپنے آپ نو پیغمبر دا امتی کہلوان والے ہو، نبی دا کلمہ پڑھ کے دارہ اسلام چ داخل ہونے والو، اللہ دے رسول دی رسالت اور آپ دی ختم نبوت دا اقرار کرنے والو، اللہ دی الوہیت رب دی ربوبیت دا دم پرنے والو، اے ایمان والے ہو، تھوڑے تے روزے فرض کر دیتے گئے نے، جس طرح پہلیاں امتاں دے اتے روزے فرض کر دیتے گئے سن۔ کسے نبی دے دور چ 2 روزے سن، کسے نبی دے دور چ 5 روزے سن۔ ہر نبی دے دور دے اندر رمضان دا مہینہ یعنی روزے جڑے نے فرض رہے نے، ہر نبی دی شریعت دا حصہ رہے نے۔ اس طرح ہی نبی دے امتیوں تھوڑے تے بھی روزے فرض کر دیتے گئے نے، جویں پہلیاں امتاں تے روزے فرض کر دیتے گئے۔ فرمایا اے مہینہ کیسا ہے، روزہ رکھو گے، کیوں؟ فرمایا لعلکم تتقون، تاکہ تسی متقی بن جاؤ۔ روزے دا لبے لباب تقوی، روزے دی مکھ تے نچوڑ جیڑا تقوی، روزے دا مکھن جیڑا او تقوی۔ جس بندے دے دل چ تقوی نہیں، او دا روزہ اللہ دی عدالت چ قابل قبول نہیں۔ ایک بندہ روزہ رکھ دے تے سارا دن نیٹ ویندا ہے، بے حیائی تکدا ہے، اے دا کوئی روزہ نہیں۔ ایک بندہ روزہ رکھ دے تے کان دے نال موسیقی سندا ہے، اے دا بھی کوئی روزہ نہیں۔ ایک بندہ روزہ رکھ دے تے ہاتھ دے نال غیر شرعی حرکتاں کردا ہے، تیرا کوئی روزہ نہیں۔ ایک بندہ روزہ رکھ دے، زبان نہ چغلی کردا ہے، زبان نہ گالی دیندا ہے، زبان نہ غیبت کردا ہے، زبان دے نال کسے مومن نو دکھ دیندا ہے، اے دا کوئی روزہ نہیں۔ اکھ دا بھی روزہ ہے، کان دا بھی روزہ ہے، زبان دا بھی روزہ ہے، ہاتھ دا بھی روزہ ہے، جسم دے انگ انگ دا روزہ ہے۔ جیڑا بندہ روزے دی حالت دے اندر انہاں گناہاں تو اجتناب نہیں کردا، رب آندے نے مینوں تیرے بھکھا پیاسا رہن دی لوڑ ہی کوئی نہیں۔ روزہ رکھ کے بھی بندے چ تقوی نہ آئے، اللہ دا ڈر نہ آئے،
تے پھر روزے دا فائدہ تے نہ ہویا. روزے دا فائدہ اس شخص نو ہے کہ جس طرح رمضان دے اندر قیام کردا رہا ہے, رمضان گزر جائے پھر بھی قیام کرے, رمضان سے قرآن پڑھتا رہا ہے, رمضان گزر گیا پھر بھی قرآن پڑھے, رمضان سے نمازاں دی پابندی کرتا رہا ہے, رمضان گزر گیا پھر بھی 5 ٹائم مسجد چاہے, روزے دی حالت کے اندر اللہ دے اذکار کرتا رہا ہے, برائیاں کولو بچتا رہا ہے, گناہاں کولو بچتا رہا ہے, گناہاں دے کولو اجتناب کرتا رہا ہے. رمضان گزر گیا, جویں رمضان دے اندر تقوی طہارت نال نے زندگی گزاری ہے, اے دے رمضان دا اثر اودوں ظاہر ہوئے گا جدوں پورا سال رمضان جیسی زندگی گزارے. اگر رمضان گزر گیا تے بعد پھر وہی کام شروع کر دیتے نے. رمضان دا مہینہ مسیطے آ گئے ہیں, ہن تے خیر مسیطاں تے اونجی پابندی لا چھڑی ہے بھئی فلانا بھی نہ آئے, 20 پورے انہاں نے لکھ کے نا 20 انہاں ہر مسجد قسمہ کر دیتے نے, لا دیتے بھئی اے وہی تھوڑا شیڈول ہے. منڈیاں دے اندر اینا رش ہے اتنے کوئی شیڈول نہیں, سٹوراں دے اتنے اینا رش ہے انہاں واسطے کوئی شیڈول نہیں. جتھے حکومت دے اپنے کرندے بیٹھے نے, جتھے انہاں دے اجلاس اتنے کوئی رش نہیں, میڈیا دے اتنے اینے لوگ بیٹھے نے, کوئی رش نہیں. صرف مساجد دے بارے چی پورا اصول وضع کیتا گیا ہے, 6 فٹ دے اتنے بہنا ہے, اس طرح ٹھیک ہے. حکومتی تدابیر دی حفاظت کرنی چاہیے, مننا چاہیے, اسی کدوں آندے. لیکن ساڈی ایک گزارش ہے خدا را, پیغمبر دی حدیث دی مخالفت کر کے عبادات کو چینج کرنا تے پھر کہنا اس ملک دے اتے امن پیدا ہو جائے یا سلامتی آ جائے. قرآن کی کہہ رہا ہے فَلْيَحْذَرِ الَّذِينَ يُخَالِفُونَ عَنْ أَمْرِهِ أَن تُصِيبَهُمْ فِتْنَةٌ أَوْ يُصِيبَهُمْ عَذَابٌ أَلِيمٌ. فرمایا جنہیں فَلْيَحْذَرِ الَّذِينَ, او ڈر جاؤ اللہ دے کولوں, یخالفون عن امرہ, اللہ تو دے رسول دی مخالفت کرن لگیا, اللہ دے کولوں ڈر جاؤ, اور ڈر جاؤ, ڈر جاؤ. قرآن کہہ رہا ہے ان تصیبہم فتنہ, اگر نبی دی ذات دی توہین کرو گے, پیغمبر دی حدیث دا مذاق اڑاؤ گے, نبی دی حدیث دا مذاق اڑاؤ گے, مخالفت کرو گے, قرآن کہندا ہے تھوڑے تے فتنہ جڑا ہے او برپا ہو جائے گا. او یصیبہم عذاب علیم, یا تھوڑے تے دردناک عذاب بھی مسلط کر دیتا جائے گا. عذاب نو ٹالنا, وباما نو ٹالنا, پیغمبر دی سنت اور آپ کے طریقے دی پیروی کرو. آئیے ذرا غور کیجئے, یہ میری گزارش ہی قرآن و حدیث کی روح نہ. میرے بھائیو, نبی علیہ السلام فرماندے نے, حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث راوی نے فرمایا اذا دخل رمضان ابی ہریرہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذا دخل رمضان فتحت ابواب السماء وفتحت ابواب الجنت وغلقت ابواب جہنم وسلسلت الشیاطین وفی روایت فتحت ابواب الرحمہ. متفق علیہ, بخاری مسلم دی روایت ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے, جگاں دے پیر فرماندے نے جدو رمضان آ جاندا ہے, اج شام نو جدو مغرب ہو جانی ہے, سورج غروب ہو جانا ہے, اذان ہو جانی ہے, فرمایا فتحت ابواب السماء, آسمان دے دروازے کھول دیتے جاندے نے. فرمایا فتحت ابواب الجنہ, ایک روایت چاہندا ہے جنت دے 8 دروازے ہی کھل جاندے نے. فرمایا وغلقت ابواب جہنم, جہنم دے دروازیاں نو بند کر دیتا جاندا ہے. وسلسلت الشیاطین, تے جڑے شیطان شرکس نے انہاں نو زنجیراں چ جگڑ دیتا جاندا ہے. ایک روایت چاہندا فتحت ابواب الرحمہ, اللہ دی رحمت دے دروازے بھی کھل جاندے نے. ہن کنیاں چیزاں ہو گئیاں, آسماناں دے دروازے کھل جانے نے اج مغرب ویلے, جنت دے دروازے کھل جانے نے. تیسری روایت اللہ دی رحمت دے دروازے کھل جانے نے.
یہ تو بڑی عظمت رمضان دی ہور کی ہو سکتی ہے. آؤ میں ایک اور تھانو حدیث سناواں. ان سہل بن سعد رضی اللہ تعالی عنہ قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی الجنت ثمانیۃ ابواب منها باب یسمى الریان لا يدخله الا الصائمون. یہ بھی بخاری مسلم دی روایت ہے. آقا فرماندے نے جنت دے 8 دروازے نے, انہاں دروازیاں دے وچ ایک دروازہ ہے جدا نام ہے باب الریان. کی نام ہے؟ باب الریان. اس دروازے دا نام ہے. ایک دروازے تے لکھا باب الجہاد, ایک تے لکھا باب الصدقہ, باب الزکات. مختلف دروازیاں تے لکھے نے. ایک دروازہ رب نے سپیشل بنایا او دے تے باب الریان رکھیا ہے. او دے اندر داخل ہون گے تے صرف روزے دار ہی داخل ہون گے. آؤ میں ایک اور حدیث سناواں. حضرت ابو ہریرہ اس حدیث سے راوی نے قال قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم من صام یوما من صام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه. جڑا بندہ رمضان دے اندر روزہ رکھدا ہے, جگاں دے پیر فرماندے نے اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہاں تے معافیاں دے قلم پھیر دیندے نے. من قام رمضان ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه. جڑا رات دا قیام کردا ہے, رات نو تراویحاں پڑھدا ہے یا پچھلی راتی اٹھ کے نفل و نوافل پڑھدا ہے, آقا فرماندے نے اللہ اس بندے دی زندگی دے پہلے صغیرہ گناہ معاف کر دیندے نے. من قام لیلۃ القدر ایمانا و احتسابا غفر له ما تقدم من ذنبه. او لوگو جڑا ایمان دے نال اللہ اکبر ایک نیت لے کے فرمایا اس رمضان دے اندر ایک رات ایسی آندی ہے جیڑی رات 1000 مہینے تو بھی افضل ہے, اس رات نو پا دیندا ہے اللہ اس بندے دی زندگی دے 83 سال دے گناہاں تے معافیاں دے قلم پھیر دیندے نے. میرے بھائیو اے رمضان دا مقدس مہینہ. آئیے حضرت ابو ہریرہ اس حدیث سے راوی نے کل عمل ابن آدم یضاعف الحسنۃ بعشر امثالها الى 700 ضعف قال اللہ تعالی الا الصوم. جگاں دے پیر فرماندے نے اس مہینہ ایسا عظیم ہے, اے دے اندر نیکی دا اجر 10 گنا جڑا ودا دتا جاندا ہے. تے جدوں بندے چ تقوی بہت زیادہ ہو جائے اللہ اس بندے دا جڑا اجر ہے 700 گنا تک بھی ودا دیندے نے. سبحان اللہ سبحان. میرے بھائیو اے رمضان دا مہینہ او ہے جدوں روزے دار روزہ کھولدا ہے اودوں وی اونوں خوشیاں ہوندیاں نے. روزے دار نو کنیاں خوشیاں نے؟ ادھر میرے ال ویکھو کنیاں نے؟ 2. نبی علیہ السلام نے فرمایا روزے دار نو 2 خوشیاں ملدیاں نے. وفرحۃ عند لقاء ربہ فرحتان للصائم فرحتان فرحت عند فطرہ وفرحت عند لقاء ربہ ولا خلوف فم الصائم اطیب عند اللہ من ریح المسک الصیام جنہ. فرمایا لوگو جدوں روزے دار روزہ کھولدا ہے اودوں وی روزے دار نو بڑی خوشی ہوندی ہے. نال ایک حدیث اور سن لو. آقا فرماندے نے روزے دار دی اینی عظمت ہے افطاری دے ٹائم جیڑی دعا کردا ہے اللہ دی دعا نو ڈائریکٹ قبول کر لیندے نے. اور دوسری خوشی جدوں قیامت دا دن ہوئے گا روزے دار دے سامنے اللہ روزے دار نہ ملاقات کرنگے تے اپنے نور دے پردے اٹھا کے کرنگے. وَإِنْدَ لِقَاءِ رَبِّهِ ماہ رمضان آیا رحمتاں تھی جولدا او بندیا تو چھڑ دے سب کم ہے فضول دا. اٹھ سحری ویلے کر روزے دیاں تیاریاں ستے رہن او لوگ جنہ قسمتاں نہاریاں. اے جڑے روزے دار نے انہاں واسطے اللہ دے فرشتے بھی دعاواں کردے نے. جڑے
سری کردے نے سری کرن والے واسطے اللہ تے او دے فرشتے انہاں دے اوتے رحمتاں بھیج دے نے انہاں دے اوتے رحمتاں بھیج دے نے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا اس واسطے میرے بھائیو سحری دے اندر برکت ہی برکت ہے سحری دے اندر رحمت ہی رحمت ہے سحری دے اندر شفا ہی شفا ہے روزے دے اندر بھی شفا ہی شفا ہے ساڈے بدن دیاں ساریاں بیماریاں دا روزہ جیڑا اے ذریعہ شفا بن کے آیا ہے آئیے ذرا غور کیجئے یہ روزہ جیڑا ہے اللہ اکبر اٹھ سحری ویلے کر روزے دیاں تیاریاں ستے رہن او لوگ جنہ قسمتاں نہاریاں منیا نیوں کہنا اونا رب تے رسول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا ایک نیکی کریے 70 نیکیاں دا فائدہ ہے او 10 مومنا تینو گھاٹا تینو کادا ہے روزہ رکھ کے تے کم کری نہ فضول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا گل بڑی پیاری آندے نے 2 خوشیاں روزے داراں ہوندیاں نصیب نے اے گلاں دسیاں سانو مدینے دے طبیب نے ایک خوشی شام ویلے روزہ جدوں کھولدا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا دجی خوشی ہووے جدوں جنتاں نو جاونا ملاقات رب دی دیدار جدوں پاونا جنتاں نو جاوے بندہ خوشی خوشی جول دا ماہ رمضان آیا رحمتاں تھی جول دا آئیے میرے بھائیوں میرے دوستوں میرے بزرگوں میری ماں بہنوں آؤ نظرہ غور کیجئے میں ایک اور تینوں نبی علیہ السلام دی حدیث سنا دیاں اس حدیث دے راوی بھی حضرت ابو ہریرہ نے رضی اللہ تعالی عنہ فرماندے نے جگاں دے پیر نے فرمایا جدو رمضان دی پہلی رات ہوندی ہے شیطاناں نو جگڑ دتا جاندا ہے ومارادت الجن جڑے جن نے انہاں نو بھی جگڑ دتا جاندا ہے وغلقت ابواب النار جہنم دے دروازے بند کر دتے جاندے نے فلم یفتح منھا باب جہنم دے دروازیاں دے وچوں پورا مہینہ جہنم دا کوئی دروازہ کھولیا ہی نہیں جاندا سبحان فرمایا فتحت ابواب الجنہ تے جنت دے دروازے سارے کھل جاندے نے فلم یغلق منھا باب انہاں دے وچوں کوئی دروازہ بند کیتا جاندا ہی نہیں جنت دے دروازے کھل گئے بند بولو کوئی دروازہ بھی بند کیتا جاندا نہیں جہنم دے دروازے بند نے بند ہو گئے انہاں چوں کوئی دروازہ بھی رمضان چ کھولیا جاندا نہیں اگے آئیے ونادن فرمایا وینادی منادن آج شام نو فرشتے نے گلی گلی منادی کرنے وینادی منادن یا باغی الخیر اقبل یا باغی الخیر اقبل یا باغی الشر اکثر منادی کرن والا منادی کردہ او گناہ کرن والے آ گناہاں تو رک جا نیکی کرن والے آ نیکیاں ہور زیادہ کر دے سبحان لگ گئی ہے منڈی کیسا سجیا بازارے سونی سونی جنس آئی ٹھیر تے امبارے ہوئے اوہ لٹ لو پیارے ہو سودا انمول دا ماہ رمضان آیا رحمتہ تھی جول دا آئیے میں نبی علیہ السلام دی ایک حدیث بیان کر کے بات نو مکا دے وہاں جگان دے پیر رب دے حبیب علیہ السلام جدو شبان دے آخری ایام ہوندے آخری جمعہ ہوندہ تے آقا علیہ السلام ایک خطبہ ارشاد فرماندے کیڑا خطبہ حضرت سلمان فارسی حدیث دے راوی نے فرماندے نے کالا خطبنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم فی آخر یوم من شعبان شبان دے آخر دے اتے جگان دے پیر نے خطبہ ارشاد فرمایا کیے فقال یا ایوہ الناس اے دنیا دے لوگو قد ازلکم شہر عظیم او تھوڑے اتے ایک مہینہ سایہ فغن ہو رہا ہے وہ مہینہ عظیم ہے او مہینہ عظیم ہے دنیا دے لوگوں
ایک عظیم مہینہ تھوڑے کو آ رہا ہے، شہر مبارکن فی، فرمایا شہر فی ہے وہ با برکت مہینہ ہے، وہ دے اندر اللہ دیاں برکتاں آسمان تو نازل ہوندیاں نے، فرمایا فی لیلۃ خیر من الف شہر، وہ دے اندر ایک رات ایسی جے جیڑی 1000 مہینے نالوں بھی افضل ہے۔ جعل اللہ صیامہ فریضتاً، او دے روزے تھوڑے اتے اللہ نے فرض کر دیتے نے، وقیام لیلہ، او دا قیام جڑا تطوعاً تھوڑے تے نفلی عبادت بنا دیتا ہے، او دا قیام نفلی، من تقرب فیہ بخلصلۃ من الخیر کان کمن ادى فریضتاً فی ما سواہ ومن ادى فریضتاً فی کان کمن ادى 70 فریضہ۔ جگہ دے پیر فرماندے نے اگر رمضان چ نفل ادا کرو گے اللہ او فرض لکھ دین گے، ایک فرض پڑھو گے اللہ 70 فرض درج کر دین گے۔ سبحان سبحان۔ رمضان دیاں کنیاں بہاراں، مہاراج کا رمضان خراب کر چھڑیا۔ خدا دی قسم میں رو رہا سا، میں کہا اللہ یہ تیرا مہینہ مہمان بن کے آ رہا ہے، ہر مسیح چفرا تبڑی پئی، یہ کدے کو نمازی آ جاندے نے، ڈانگا لے آ جاندے نے، نکلو بھائی، یہ نے بندے کیوں کٹھے ہوئے؟ یہ سارا کچھ اللہ تیرے اسلامی ملک کے اندر مساجد ہی آ گئی، تیرے گھر بے آباد ہو جان گے، تیریاں رحمتاں دے دروازے کدھر گئے؟ تیری مدد کدھر گئی؟ متا نصر اللہ۔ اللہ ایک بندے دا گھر بند ہوئے رولا پاوندا ہے، گلی گلی جا کے کدی کدے درخواست دینا میرا گھر بند کر چھڑیا، کہ اللہ تیرا گھر بند کر دینے، تالے لاندے نے۔ آسمان تے اللہ تینوں غیرت نہیں آ رہی، اللہ تو دنیا دا سب تو بڑا غیرت مند، تو دنیا دا سب تو بڑا غیرت مند ہے، تیرے جنہ غیرت مند کائنات چ کوئی نہیں۔ اور اے مہینہ اللہ نو منان دا مہینہ، رب دے کولو اپنے گناہ بخشوان دا مہینہ، جہنم دے راہ تو اپنے آپ نو لان دا مہینہ، اور جنت دے رستے تے چلان دا مہینہ۔ اور اس مہینے دے اندر اللہ دے کولو گناہاں دی توبہ کرو۔ اگلا جمعہ انشاءاللہ استغفار اور توبہ دے حوالے نہ میں پڑھاواں، اگلا جمعہ رمضان چ پہلا جمعہ آ رہا ہے۔ پھر میں کیا انہاں کہہ دیواں مسلمانوں خوشیاں، مسلمانوں مناؤ خوشیاں، ماہ رمضان آیا ہے، کھل گئے بوئے جنت دے، بن کے مہمان آیا ہے، یہ لے کے پیغام رحمت دا ہے آیا نال، نصیباں دے دل ہو گئے موم مومنان دے، وا جاگے لیخ گریباں دے، یہ پہ گیا شور ہر پاسے کہ عالی شان آیا ہے۔ مسلمانوں مناؤ خوشیاں، ماہ رمضان آیا ہے، حوراں پچھن ملائکاں نو اے چند خوشیاں دا کیڑا اے، حوراں پچھل ملائکاں نو اے چند خوشیاں دا کیڑا اے، پئی چل دی ہوا انوکھی اے پایا خوشبو نے کیڑا اے، ہے چند روزیاں دا چڑھیا اے، ملکاں اعلان فرمایا اے، مسلمانوں مناؤ خوشیاں، ماہ رمضان آیا اے، کیتا بند دوزخ نو اے حکم خدا فرمایا اے، کیتا بند دوزخ نو اے حکم خدا فرمایا اے، لوٹ لو لوکو جنت نو، میں اس نو خوب سجایا اے، میں لائیاں شیطان نو ہتھ کڑیاں، اے شاہی فرمان آیا اے۔ اس واسطے میرے بھائیو یہ رمضان دا مقدس مہینہ، آئیے ذرا غور کیجئے، قرآن کہندہ کمن ادّا 70 صبر، اور یہ مہینہ شہر صبر، یہ صبر دا مہینہ ہے، والصبر ثوابہ الجنہ، تے جڑا بندہ صبر کردا ہے اللہ انہوں ثواب کی عطا کرن گے۔ بولو
اللہ انہوں سواب کی عطا کرن گے. صبر دا سواب کی ہے وہ جنت ہے. اللہ تعالیٰ سانو سارے نو رمضان دی قدر کرن دی توفیق عطا فرمائے اور رمضان نہ پیار کرن دی توفیق عطا فرمائے اور رمضان دی اندر سانو بہاراں لٹن دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا الحمدللہ.